عرض کی تی سونے نو جبریل آکے چلو آقا رب دا پیغام آگیا ہے سواری لدرتے ہے برا کے آیا تے واقع پھڑن لئی غلام آگیا ہے حق ساتھ پہنچے جد نبی پیارے کھڑے سن نبی تزاری چسارے تے نبیانو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آگیا ہے کون شانہ نے بیان کردہ کون نہیں مندا اس بندے نالو ود کے کون خبیث ہو سکتا ہے کون منافق بے ایمان تے کافر ہو سکتا ہے جڑا منا دے لال نو اپنے ویرہ تے پراما ورگی عزت دے وے نبیاں والا مقام نہ سمجھے نبیاں والی عزت نہ دے وے تے نبیاں دے وچوں میں خاتم النبیین نہ مننے میرا نبی کلا نبی نہیں میرا نبی خاتم النبیین رب نے سارے راہ بند کر دیتے سارے رستے بند کر دیتے جنہ نے چور دروازے کٹ لے جنہ نوے نوے پھڑ لے انہ تے لعنت بھیج کے کھلا دل کر کے کہنے میرے نبی دی ذات بعد قیامت آ سکتی ہے نبی آ سکدا نہیں آ سکدا اللہ اکبر اللہ شان دی گل ہو رہی مقام دی گل ہو رہی سنیا جے ذرا اللہ والے نے بڑا پیارا ترجمہ کیتا ہے معراج والی رات دا تے پتہ جے شاعر اپنے تخیل اندر کی کہندا ہے